غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ، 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 قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ، قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ، بڑی حسرت اے دل اندر بڑا چاہے زیارت دا، بڑی حسرت اے دل اندر بڑا چاہے زیارت دا، بڑی حسرت اے دل اندر بڑا چاہے زیارت دا، کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، کدی چمکے کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ، تڑپ دینے جو جے تھے انہاں تے وی کرم ہووے، تڑپ دینے جو جے تھے انہاں تے وی کرم ہووے، تڑپ دینے جو اج ایتھے انہاں تے وی کرم ہووے، میں عاجز نوں وی سد لینا دوبارہ یا رسول اللہ، میں منگتے نوں بھی سد لینا دوبارہ یا رسول اللہ، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے، میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ، فکر مکیا حشر داوی
जदों दा मैं सुनिया फिकर मुकिया हशर दा वी जदों दा मैं सुनिया फिकर मुकिया हशर दा वी जदों दा मैं सुनिया तुसा चुकिया गुनाहगारां दा भारा या रसूल अल्लाह तुसा चुकिया गरीबां दा ए भारा या रसूल अल्लाह करे अर्ज़ा ज़हीरा जज़ बरम रखना हशर करे अर्ज़ा ज़हीरा जज़ बरम रखना हशर करे अर्ज़ा ज़हीरा जज़ बरम रखना हशर मेरे अमला दाना करना नितारा या रसूल अल्लाह मेरे अमला दाना करना नितारा या रसूल अल्लाह गरीबां ते यतीमां दा सहारा या